پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 6 نومبر 1947 دا سانحہ جموں ایک ایجاد دلخراش اور دلدوز سانحہ ہے جس کو کشمیری قوم کسی بھی صورت پہ بھلا نہیں سکتی۔ جدوں ناکردہ جرائم دی پاداش پہ ڈوگرا فوجیاں، جنسنگیاں، ہندو انتہا پسنداں اور بھارتی دہشت گرد فوجیاں سن لکھاں مسلماناں دا قتل عام کیتا۔ جموں دا قتل عام دوئی جنگ عظیم تھی بعد مسلماناں دی نسل کشی دا پہلا واقعہ سا۔ کشمیری قوم 1947 وچ جموں دے مسلماناں دی قربانیاں کو خراج عقیدت پیش کرنا واسطے ہر سال یوم شہدائے جموں منیندن۔ 1947 وچ جموں دا قتل عام بنی نوا انسان دی تاریخ اُتے ایک سیاہ دھبا ہے۔ جموی مسلماناں دے دردناک قتل عام دا مقصد کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کرنا آسا۔ جموں دے مسلماناں دی بیش بہا اور لازوال قربانیاں کشمیر وچ جاری تحریک آزادی دا ایک شاندار باب ہے۔ جموی مسلماناں سوں لکھاں جاناں دی قربانیاں پیش کر کے جڑا درس بغاوت دیتا آسا اس اُتے کشمیری عوام آج بھی عمل پیرا ہے۔ جموں دے مسلماناں دا قتل عام دا جڑا داغ ہے او کشمیری عوام کسی بھی صورت وچ فراموش نہیں کر رکھدے۔ جموں دے مسلماناں دا قتل عام ہندوتوا طاقتاں دے مجرمانہ چہرے دی یاد ہمیشہ دولدا رہسی۔ جموں تھی شروع ہون والا قربانیاں اور عظیمتاں دا سلسلہ آج بھی بدستور جاری ہے۔ گزشتہ 75 سالاں وچ کشمیریاں دی شہادتاں دی تعداد 5 لاکھ تک جا پہنچی ہے۔ یوم شہدائے جموں دے موقع اُتے کشمیری عوام اس عزم دی تجدید کر دین کہ جموں دے مسلماناں دی بے مثل و مثال قربانیاں کو کسی بھی صورت وچ رائے گاں نہ جان دیتا جلسی۔ RSS اور BJP دی حمایت یافتہ ہندوتوا طاقت آج بھی 1947 دے جموں دے قتل عام کو دہرانا دی کوششاں وچ مصروف ہے۔ ضرورت اس گل دی ہے کہ دنیا کشمیریاں دے بے رحمانہ قتل عام کو روکنا وچ اپنا عملی کردار ادا کرے۔